ناظرین، السلام علیکم۔ میں پنجابی نعت گو شاعر محمد جمیل چشتی، مشہور زمانہ نعت گو شاعر حضرت علامہ صائم چشتی علیہ رحمت دا شاگرد تہاڈے نال مخاطب ہاں۔ میں اپنے ولوں تمام اہل اسلام نوں حضرت مولا علی مشکل کشا علیہ السلام دی ولادت مبارک دے اتے مبارکباد پیش کرنا۔ تے سرکار دی ولادت دے اتے اک میں رباعی پیش کر رہیا، سماعت فرماؤ۔ رب دی پاک رضا نال گھر رب دے علی آ گیا اے بڑی شان دے نال۔ رب دی پاک رضا نال گھر رب دے علی آ گیا اے بڑی شان دے نال۔ کسے ہور ولے پہلے ویکھیا ای نہیں، اکھاں کھولیاں نبی دے آن دے نال۔ کسے ہور ولے پہلے ویکھیا ای نہیں، اکھاں کھولیاں نبی دے آن دے نال۔ گڑھتی اللہ دے نبی نے آپ دتی ایہنوں اپنی پاک زبان دے نال۔ گڑھتی اللہ دے نبی نے آپ دتی ایہنوں اپنی پاک زبان دے نال۔ بے حد نبی نے پیار جمیل کیتا، رب دے گھر وچ آئے مہمان دے نال۔ بے حد نبی نے پیار جمیل کیتا، رب دے گھر وچ آئے مہمان دے نال۔ اللہ حافظ۔